پھنس گئی جان شکنجے اندر جو میرے بچ گنا مسلمان نہیں سن سرکار تو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہوئے آکھیا کھڑ لگے اے محمد ساڈیاں اونٹنیاں سون والیاں نے دودھ نہیں دیندیاں تے ساڈے اوتے مہربانی کیتی جائے حضور نے نفس رحمت تو کم لیندیاں ہویاں مہربانی فرمائی اور دودھیل اونٹنیاں بنو قارا نو عطا فرما دتیاں اور فرمایا کہ لے جاؤ جدوں اے وڑک جان یا تواڈیاں اونٹنیاں سود پین اے واپس کر دینا اے بڑی جگرے والی گل ہے میاں وہ نبیوں میں رحمت لقب پانے والے مصیبت میں غیروں کے مصیبت میں غیروں کے مرادیں غریبوں کی بار لانے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے میرے نبی نے رحمت اللہ العالمین دا اظہار فرمایا اونٹنیاں دتیاں ہن جدوں انہاں دیاں اونٹنیاں سو پئیاں تے او جڑے لے کے گئے سن اونٹنیاں واپس کرن واسطے مدینے آئے ہن چاہیدا کی سی کہ او شکریہ ادا کر دے انہاں نے اونٹنیاں باندھیاں اور سرکار نے اطلاع دیتی کہ ایسی جی اونٹنیاں باندھ دیتیاں نے نال ہی اس چھوٹے جے لشکر دا جڑا امیر سی او دا نام سی عینی بن حسن الفزاری انہیں آکھیا کہ اسی 2-3 دن مدینے ٹھہراں گے ادھر سرکار حدیبیہ تو واپس مدینے آئے سن تے او مدینے ٹھہر گیا نال 4-5 او دے ہور وی لوگ مدینے ٹھہر کے ہن او دھیان کرن لگ پئے کہ مسلماناں دے مال ڈنگر پسو اونٹنیاں گاواں بھیڑاں بکریاں ایک کس ٹائم نکل دیاں نے تے کس ٹائم اوندیاں نے کدھر جاندیاں نے کدھر اوندیاں نے کنی دیر چردیاں نے کنی دیر چلایا جاندا ہے کون پیچھے جاندا ہے تے کون نگرانی رکھوالی کردا ہے وہ ساری سوجھ بوجھ ساری گل دی مخبری کرن لگ پئے بجائے اس دے کہ وہ شکریہ ادا کر دے انہاں نے ہن اور منصوبہ تیار کر لیا انہاں نے ویکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ذاتی 20 اونٹنیاں ایسیاں نے جڑیاں بہت زیادہ دودھ دیندیاں نے انہوں نے اونٹنیاں تے آنکھ رکھ لے انہوں اونٹنیاں نو چگان واسطے حضور نے ایک غلام دی ڈیوٹی لگائی سی جڑا حضرت عبد الرحمن بن عوف دا خریدیا یا غلام سی عبد الرحمن بن عوف نے او دی شادی بھی کی تھی غلام دا نام سی رباح او دی شادی کر کے حضور دی بارگاہ وچ عرض کی تھی یا رسول اللہ دی جتھے ڈیوٹی لگاؤ گے اے جناب دا حکم من کے ڈیوٹی نو پورا کریا کرے گا حضور نے فرمایا بھی تو میریاں اے جڑیاں دودھ دین والیاں نے انہاں دی جا کے نگرانی کریا کر انہاں نو چرایا کر ہن او رباح غلام صبح صبح اٹھیا فجر دی نماز پڑھ کے اپنی بیوی نو نال لیا روٹین دے مطابق نکلیا غابہ اس ٹائم او دا نام الخلیل ہے میں اس تو کہہ رہا ہوں تو دسنا وا پیا کھل ڈل کے تاکہ تسی جڑے جاؤ تانوں اے تھاواں ویکھنیاں پین تے او گلاں ساریاں سامنے آ جان کہ ایتھوں دی گل ساڈے قاری صاحب نے ساڈے نال کیتی سی سانو سمجھائی سی اس بستی اس جگہ دا نام اس ویلے غابہ سی ہن اس جگہ دا نام الخلیل ہے بعد حضرت جناب زبیر بن عوام نے اس جگہ نو خرید کے ایک تالاب مسلماناں واسطے بنا دیتا اور آج بھی وہ تالاب چھوٹی شکل دے اندر حضرت زبیر بن عوام دے نام دے نال منسوب مشہور ہے الخلیل الغابہ جگہ دے اوتے اونٹنیاں چراون واسطے رباح غلام اپنی بیوی نو لے کے گیا ادھر عینی فزاری نے او دا پیچھا کیتا او دے نال دے ساتھی بھی او دے نال انہوں نے آ کے ویکھیا کہ کوئی بھی بندہ سن ویکھدا نہیں انہوں نے اس غلام اتے حملہ کیتا غلام نو موقع تے شہید کر دیتا انا للہ و انا الیہ راجعون اور او دی بیوی نو اسیر بنا لے کے دوڑ مدینے شریف ایک جگہ ہے اونوں کہا جاندا ہے سنیۃ الوداع جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم قباء تو مدینے آئے سنیۃ الوداع پہنچے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں نے آکھیا طلع البدر علینا من سنیۃ الوداع ساڈے کول 14ویں دا چن چڑھ آیا تے سنیۃ الوداع والی گھاٹی وچوں تشریف لے آیا ہے
اس گھاٹی اس پہاڑی دے اتے نبی پاک دا ایک غلام سی صحابی سن انہاں دا نام ہے سلمہ بن اکوع سلمہ بن اکوع یہ سلمہ دے باپ دا نام اکوع نہیں بلکہ دادے دا نام اکوع دادے دا اصل نام سنان ہے سنان الاکوع یہ سلمہ اپنے آپ نے اکوع دادے نال منسوب کیتا مطلب جرت بہادری دے اعتبار نال تے پھر سلمہ بن اکوع مشہور ہو گیا اصل نام سلمہ بن اکوع دا سلمہ بن عمر بن سنان الاکوع رضی اللہ تعالی عنہ یہ سلمہ بن اکوع دی عمر کنی ہے 13 سال 13 سال دا ننہ صحابی انہیں کدھرے ویکھ لیا انہیں ویکھیا بھی اونٹنیاں نبی پاک دیاں نے انہاں نے یہ بھی پتا سی بھی خوابہ چراگاہ وچ جاندیاں نے چراگاہ ول ویکھیا تے رباح غلام جڑا وہ شہید ہویا پہ ویکھیا بھی اے 5-6 بندے ہانک کے اونٹنیاں نو مدینے وچ جلدی نال نکل دینے پہ نبی دے اس غلام نے 3 مرتبہ نبی پاک دے غلاماں نو بلایا آواز دیتی کہ پہنچو میری مدد واسطے جلدی پہنچو میں اکوع دا بیٹا سلمہ پہ بولنا وا یہ 3 مرتبہ آواز دے کہ انہاں دے پیچھے دوڑ پہ اتنا دوڑے کہ انہاں نو ساریاں نو ایسی جگہ لیا کھڑا کیتا جتھے ہن اے نہ اگے جا سکدے نے نہ پیچھے مڑ سکدے نے ایسی جگہ دے تے لیا کہ انہاں نو کھڑا کیتا آپ اونچی جگہ تے کھڑے ہو گئے پہاڑی تے او نیویں تھاں تے جے اے تیر پھینکن دا ارادہ کردے نے تے او تھوڑا جے پیچھے ہو جاندے نے او تیر پھینک دینے تے سیدھا انہاں نو آ کے وجدا ہے 3-4 تیر انہاں نو مارے تے دھیان کیتا بھی میرے ترکش وچ تیر بھی تھوڑے نے تے اجے تک نبی دے غلام پہنچے نہیں میری مدد واسطے تے انہاں نو سلمہ بن اکوع ہن دھیانے کیویں لاندے نے گل نو تھوڑا لمکاندے کیویں نے طول کیویں دیندے نے آندے نے تانوں پتہ ہے میں کون ہاں انہاں کہ تو جیڑا بھی ہے 13 سالاں دا بچہ ہے تے سانو سارے نو تو یرغمال کر کے رکھے ہے بے 13 سالہ بچہ تے ایسی اینے لوگ 5-6 بندے تے جوان سانو تو سارے نو ایتے محبوس کر کے رکھیا تو جیڑا بھی انہاں کہ سنو میں اکوع دا پوترا ہاں میں اکوع دا پتر ہاں سنان بن اکوع دا پتر ہاں جیڑا جنگاں وچ لڑدا ہوندا سی تے اودے سامنے بندہ کھلوندا کوئی نہیں سی ہوندا میں اوندا پوترا جے انہاں نو طول گل دے کے وچوں اے رولا بھی نبی دے غلام پہنچ جان تے اوڑ پھسے نے ایتھے میاں محمد بخش نے انہاں دی صورتحال بیان کیتی ہے سبحان اللہ بیان کرو تے میں صورتحال بیان کراں گویا اے کہہ سکتے ہو نہ اگے جا سکتے نہ پیچھے مڑ سکتے نے پھنس گئی جان شکنجے اندر چاہیدہ ایسی نبی دے احسان دا شکریہ ادا کر دے مگر اصلانا جنے کی کریے تے نسلہ تک نہیں بھول دے پٹھیاں چالاں چل دینے پہ الٹیاں چالاں چل دینے پہ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اور نبی پاک لے غلام بھی مدد واسطے آگئے حضرت جناب سلمہ بن اکوع نے جدوں میں کیا اللہ دا یار آگیا امت دا غم گسار آگیا آپ نے فرمایا حسد رکھن والیا نبی پاک دا شکریہ ادا کرن دی بجائے نبی پاک دیا اونٹنیاں نو اپنے قبضے وچ لے کے چوری ہانکن والیا ہن
تسی زندہ بچ کے نہیں جاؤ گے آکھن لگے سلمہ ساڈے نال کی کرن دا ارادہ رکھنا ہے آپ نے فرمایا نبی پاک بھی آ گئے نبی دے غلام بھی آ گئے میں پہاڑی تے چڑھ کے دیکھنا وا پیا نبی پاک تشریف لے آئے تھے ادھر نبی پاک دے اکسیابی اخرم اسبی انہوں نے آ کے مقابلہ کیتا شہید ہو گئے جناب ابو قتادہ نے دو بندے انہاں دے شہید انہاں دے قتل کیتے انہاں دے دو بندے قتل ہوئے وچوں کچھ نس گئے کو 3-4 اونٹنیاں بھگاڑ دے اندر کامیاب ہو گئے تے باقی ساریاں اونٹنیاں نبی پاک نو پیش کیتیاں اور عورت او جڑی ربا غلام دی بیوی سی اونوں بازیاب کروایا اونٹنیاں نو بازیاب کروا کے تے واپس مدینے آ گئے 12 کلومیٹر دا فاصلہ یہ بچہ 13 سالہ دوڑ کے طے کیتا تے نبی پاک نے اس موقع دے فرمایا بھئی بڑے بڑے پیدل ٹرن والے تے پیراں دے بل دوڑن والے ویکھے نے پر سلمہ تیرے جیا میں بھی نہیں ویکھیا اے سلمہ کیا کہنے تیرے جذبے دے 13 سالہ بچہ